جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، کیا حال جی؟ سناؤ، ٹھیک ہو؟ الحمدللہ۔ خیریت سے ٹھیک ہے؟ بہترین۔ تے ساڈے دوستاں نوں سب توں پہلے اپنا ناں دسو۔ میرا نام محمد اشفاق ہے۔ محمد اشفاق۔ تے بھائی اشفاق، ایہہ کیہڑی جگہ جتھے کھڑے آں؟ ایہہ ننڈوال ہے جی۔ ننڈوال پنڈ ہے؟ ننڈوال۔ ایہدے آلے دوالے کیہڑے کیہڑے پنڈ جے؟ چکڑی جے، خانپور جے، رپو چک جے، جرپال ہے، نترال ہے، بڑیال، ملا کوٹ۔ اچھا، تے سانوں دسو ذرا کہ تسیں ایہہ کی لگا رہے ہو، زمین دی تیاری تسیں کاہدے واسطے کر رہے ہو، ذرا ساڈے دوستاں نوں دسو ذرا۔ ایہدے چ میں لگا رہیا بئی، مٹر لگائے نیں۔ اچھا۔ اور تھوم لگا رہیا جی میں۔ تھوم لگائے نیں؟ ہاں جی۔ اچھا، دو فصلاں اک ٹائم چ میں لینا چاہنا جی۔ دو فصلاں اک ٹائم چ تہاڈا امید ہے کہ تسیں لینا چاہندے ہو، تہانوں امید ہے؟ امید ہے جی، انشاءاللہ دو فصلاں مینوں ملن گیاں جی۔ اچھا، تے دسو ذرا کہ ایہہ زمین تسیں کس طرح تیار کیتی ہے؟ زمین جی ایہہ تیار کیتی ہے نیں، ڈسکاں ماریاں نیں اور روٹاویٹر لگا۔ روٹاویٹر وی لایا ہے؟ روٹاویٹر۔ اچھا، تے دسو سانوں کہ ایہدے چ پہلے تسیں کوئی کھاد وغیرہ وی پائی ہے؟ جی، کھاد پائی ہے جی، ڈی اے پی پائی ہے۔ اچھا۔ دو بوریاں۔ دو بوریاں۔ ایہہ زمین ذرا دس دیو کہ کنی جے؟ ایہہ 1 ایکڑ جی۔ 1 ایکڑ ہے۔ 1 ایکڑ دے وچ تسیں دو بوریاں کھاد پائی ہے؟ دو بوریاں اور گوبر وغیرہ وی پایا ہے۔ پہلے روڑی وی تسیں پائی؟ روڑی وی پائی، ہاں۔ اوہ تقریباً فی ایکڑ دے وچ تسیں کنے تقریباً ٹرالیاں پائیاں نیں؟ اوہ چ تقریباً تن چار ٹرالیاں پا دتیاں جی۔ اچھا، تن چار ٹرالیاں تسیں ایہہ چ روڑی وی پائی ہے پہلے؟ روڑی وی پائی ہے۔ فیر اس توں بعد تسیں پیلی واہی؟ پیلی واہی۔ ڈسکاں ماریاں، فیر اس توں بعد تسیں روٹاویٹر ماریا، فیر دو بوریاں۔ دو بوریاں ڈی اے پی پائی۔ ڈی اے پی وی تسیں پائی۔ ہاں۔ اچھا، ہن ساڈے دوستاں نوں دسو ذرا کہ تسیں کیہڑی فصل وچ کاشت کرنا چاہ رہے ہو؟ دیکھو جی، ایہہ چ مٹر وی لینا چاہنا جی میں۔ اچھا۔ اور تھوم وی لینا چاہنا جی میں۔ مٹر اور لہسن ہے، گارلک۔ لہسن، اور دوویں اک ٹائم چ؟ اک ٹائم چ۔ اچھا، تے مٹر جیہڑے نیں اوہ تسیں لگا چکے ہو، تھوم تے تسیں لگا رہے ہو؟ ہاں، مٹر لگا چکے ہاں جی۔ اچھا۔ مٹر ایہہ مشین نال لگائے نیں جی، ایہہ مٹر۔ پلانٹر نال؟ پلانٹر نال۔ پلانٹر لگا کے اوہ مٹر لگا گیا سائیڈاں تے نا۔ تے سانوں کہ تسیں ایہہ چ پہلے تے لگا تے نیں، مٹر لگا تے نیں۔ مٹر لا۔ 1 ایکڑ دے وچ کنا بیج پایا تسیں مٹر دا؟ اک تھیلا جی۔ اک تھیلا؟ اک تھیلا۔ ایہہ کنے دی آیا تقریباً تھیلا؟ تھیلا جی اک آیا جی سانوں ایہہ 8000 روپے دا جی۔ 8000 دا اک تھیلا تہانوں مٹر دے بیج دا آیا؟ بیج دا۔ تے بیج کیہڑا سی، اوہدا ناں پتا جی کوئی؟ ہائیبرڈ۔ اچھا، ہائیبرڈ دا بیج۔ اچھے والا لگایا۔ اچھا، تے اک تھیلا وچ ہو گیا ایہدا مٹر دا۔ جی۔ تے اسے ایکڑ دے وچ تسیں کنا بیج لے کے آئے ہو لہسن دا؟ 3 من جی۔ 3 من۔ 3 من لے کے آئے ہو تے کیہڑا بیج اے؟ این ایس 756۔ این ایس 756۔ اچھا، تے ذرا ساڈے دوستاں نوں دسو ذرا کہ کس طریقے نال تسیں بیڈ کنے سائز دے بنائے نیں، اس توں بعد تسیں کنے فاصلے تے مٹر دا بیج لگا، اوہ تے پلانٹر نال لگا ہے؟ پلانٹر نال لگا جی۔ سانوں ذرا جگہ دی وی نشاندہی، کتھے لگا دا، اور تسیں ایہہ جیہڑا لہسن ہے، ایہہ کس طریقے نال لگا رہے ہو، ذرا کنے فاصلے تے لگا رہے ہو؟ چلو، تہانوں میں سیمپل بنایا۔ ایہہ مزدور ساڈے لگے نیں جی۔ اچھا۔ ایہہ لیبر لگی ہے تے ایہناں نوں ایہہ بیڈ دکھا دتا میں بنا کے، تے اس طریقے نال تسیں ایہہ لانا جی۔ اچھا۔ تے آہ تہانوں لین وی دکھا دینے آں۔ ایہہ کنا سائز ہے اس بیڈ دا؟ بیڈ دا تقریباً 2.5 فٹ سائز ہے جی ایہدا۔ 2.5 فٹ ایہدا سائز ہے بیڈ دا، ٹھیک ہے۔ جی۔ تے مٹر جیہڑے نیں اوہ کس جگہ تے ایتھے لگے نیں؟ مٹر جی اس جگہ تے لگے نیں جی۔ اچھا، ایہہ مٹر دی لائن جا رہی ہے۔ لائن ایہہ جتھے تسیں لہسن دانا اتے ہے اک، جی، جی۔ ایہنوں دبا دینا تھلے جی اس طرح۔ ٹھیک ہے، یعنی کہ جتھے تسیں لہسن نہیں لگایا دا، اوتھے ایہہ مٹر ہے جی۔ لگے نیں۔ اس سائیڈ تے وی ہے مٹر اور اس سائیڈ تے وی مٹر ہے جی۔ ٹھیک ہے۔ توڑی۔ تے لہسن جیہڑا تسیں اوہ کنے فاصلے تے لگا رہے ہو؟ مٹر تقریباً 4 انچ، 5 انچ دے فاصلے تے لگانے آں اور آسانی نال صفائی ہوئے، گوڈی کرنا پئے، ہاں، تے گوڈی وی کیتی جائے۔ ہاں۔ اک لائن، تن لائناں اتے لائیاں نیں جی۔ اچھا۔ تے اک لائن سائیڈ تے ادھر، اک لائن اس سائیڈ تے۔ اس سائیڈ تے وی لگائی۔ پنج لائناں جیہڑیاں نیں لہسن دیاں نیں۔ یعنی کہ اک بیڈ توں تسیں اک لائن لگا رہے ہو پنج پودیاں دی، ہیں؟ پنج، ست پودے جی تقریباً۔ ست پودے، دو وچ ہی مٹر دی وی شامل۔ دو وچ مٹر دے نیں جی۔ اچھا، سانوں پہلے دسو تسیں ذرا کہ ایہہ تسیں ایہنوں پانی کدوں لگانا ہے؟ پانی جی ہن تھوم لا دتا نا جی ایہہ۔ جی، جی۔ تھوم مکمل ہو جائے گا۔ ہاں جی۔ فیر ایہنوں پانی لانا شروع کر دینا جی۔ ایہنوں ایہہ پیلی چ تسیں تھوم مکمل کر لو گے؟ ہاں جی۔ اس توں بعد تسیں ایہنوں پانی لگا دینا ہے۔ پانی لا دینا۔ پانی دا طریقہ کی جے لگان دا؟ پانی جی اوہ بنایا اس سائیڈ تے، جس ایسے کھیل ہے نا، ایہہ کھیلاں بنائیاں نیں۔ ایسے کھیلاں چھڈنا تاکہ چار کھالاں بنیاں نیں، تھوڑا تھوڑا پانی ایہناں چ آئے۔ یعنی کہ آہستہ آہستہ۔ آہستہ پانی ایہہ چار کھیلاں چ ونڈیا جائے گا پانی، اوہ چونہہ دے وچوں آہستہ آہستہ پانی ایہہ کھیلاں وچ گزرے جی۔ تسیں ایہہ کہنا چاہ رہے ہو کہ تہاڈا جیہڑا تسیں پانی اس طریقے نال لگانا ہے کہ اوہ آہستہ آہستہ سیما اگے ودھے۔ آہستہ آہستہ، یکدم تیز پانی نہ جائے اگے۔ اچھا۔ اچھا، آہستہ تسیں پانی کیوں لگانا چاہندے ہو؟ تیز پانی تسیں کیوں نہیں لگانا چاہندے؟ تیز پانی لگے گا جی، پانی تیز نال چڑھ جائے گا۔ ہاں۔ اوہ سانوں جلدی بند کرنا پئے گا۔ کئی اچی جگہ رہندی اے، کوئی نیویں جگہ، پانی برابر تے سیم نہیں ہوئے گا۔ ہاں۔ تے اگر آہستہ آہستہ چلے گا، آہستہ آہستہ پانی جیہڑی مٹی چوسدی رہے گی پانی۔ یعنی کہ تہاڈا کہن دا مطلب اے کہ اوہ آہستہ لگاؤ گے تے اوہ اندر تک آ جائے گا۔ اندر تک پانی مٹی دے وچ آ جائے گا آہستہ آہستہ۔ تے اوہ اچی نیویں جگہ چ فیر پرابلم ہوئے گی سانوں۔ پرابلم ہوئے گی۔ اچھا بھائی اشفاق، ذرا دسو ذرا کہ ایس 1 ایکڑ دے وچ تہانوں کنیاں سپریاں کرنیاں پینیاں نیں اور کنے تہانوں ایہہ چ پانی لگانے پینے نیں؟ دیکھو جی، پانی تے اجے تھوم اے نا جی، ہاں جی۔ ایہنوں پانی زیادہ لگدے نیں۔ ٹھیک اے۔ تے جیہڑی مٹراں دی اے، اوہناں نوں پانی گھٹ لگدے نیں۔ ٹھیک اے۔ ٹھیک اے جی۔ تے سپریواں جیہڑیاں جی، سپریواں دو مٹراں دیاں آلریڈی کرنیاں نیں جی۔ ٹھیک اے۔ اوس توں علاوہ اگر بیماری کوئی حملہ کرے تے اوہدی فیر دوبارہ۔ تسیں پہلی دفعہ لگا رہے ہو یا پہلے وی تسیں کوئی تجربہ کیتا اے؟ پہلے تجربہ کیتا تھوڑا جیہا جی۔ اچھا۔ تھوڑی زمین دے وچ کیتا۔ ایہہ ڈبل فصل لین والا؟ ڈبل فصل لین والا۔ اچھا۔ تے اور تھوڑا تجربہ کیتا، ہن میرا امید اے اور میری کوشش اے کہ میں جی ایہہ دو فصلاں لے سکنا ایکڑ دے وچ، میں نظام کر دتا جی اپنا۔ ٹھیک اے۔ اچھا، دسو سانوں کہ ایہہ کنی تہانوں آمدن آن دی توقع اے، ایہہ مٹراں دی اور ایس لہسن دی کنی عمر اے، کنی دیر دی فصل اے ایہہ؟ لہسن تے تقریباً 100 تے کوئی 10-15 دن دی فصل اے جی۔ ہاں۔ تے مٹر جیہڑی اے اوہ جلدی نکل آئے گا۔ اوہ تقریباً 40 دن دے وچ سانوں اوہ پھل جیہڑا نا اوہ دے دے گا۔ ٹھیک اے۔ تے اور 1.5 مہینے، 2 مہینے، 3 مہینے تک اوہ چل سکدا جی۔ ٹھیک اے، یعنی کہ 3 مہینے تک تسیں ایہدی آمدن لوو گے مٹر دی؟ مٹر دی۔ اور جیہڑا ایہہ گارلک اے، لہسن جیہڑا، ایہہ تقریباً تسیں دس رہے ہو کہ 110-15 دن تک تسیں ایہنوں زمین چوں کڈھ سکدے ہو۔ کڈھ سکنے ہاں جی۔ ٹھیک اے۔ مٹر ختم ہو جان گے، مٹر دے جیہڑے پودے ہون گے، بوٹے ہون گے جیہڑے، جی۔ پٹ دینے نیں، صفائی ہو جائے گی اور لہسن جیہڑا بالکل صاف ہو جائے گا۔ ٹھیک اے۔ اوہ لہسن جدن اوہدا ٹائم ہو جائے گا، فیر اوہنوں پہلا پانی جیہڑا اوہی تسیں آہستگی نال لگاؤ گے کہ یا ہر پانی جیہڑا اوہی تسیں آہستگی نال لگانا اے؟ نہیں، ہر پانی آہستہ نال لاواں گا۔ اچھا اشفاق بھائی، سانوں دسو ذرا کہ ایس لہسن دی تہانوں کنی آمدن آن دی توقع اے کہ کنی پیداوار ہو سکدی اے تقریباً 1 ایکڑ دے وچوں ایس زمین چوں؟ دیکھو جی، ایہہ چ 1.5 توں 2 لکھ۔ مٹر جیہڑا میں لیٹ لا رہیا جی، اوہ لیٹ ہو گیا مٹر۔ جی جی۔ لیٹ اے مٹر۔ اوہ مقصد لان دا لیٹ ایسو ہی اے کہ جیہڑے اگلے دن آنے نیں نا، ہاں جی۔ جدوں پہلے مٹر ختم ہو جاندے نیں، پک جاندے نیں، فیر نواں مٹر تیار ہوئے گا، کولا ہوئے گا، سوہنا ہوئے گا، اوہدا ریٹ زیادہ ہوئے گا فیر۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ تسیں لیٹ ایس وجہ نال لگا رہے ہو؟ جی جی۔ زبردست، بہت اچھا آئیڈیا جی۔ اچھا، ایہہ کنی آمدن تہانوں تقریباً؟ اوہ تقریباً 1.5 توں 2 لکھ سانوں آمدن ایہہ دے گا جی۔ اگر ریٹ اچھا لگ گیا، 2 لکھ وی جا سکدا جی۔ زبردست، زبردست۔ ہاں۔ اللہ پاک جی تہاڈیاں امیداں پوریاں کرے۔ اچھا، ایہہ لہسن جیہڑا، ایہہ تقریباً کنے من تسیں لے سکدے ہو ایس 1 ایکڑ دے وچوں؟ ایتھوں جی 200 من دے جیہڑا نا قریب انشاءاللہ لے سکنے آں ایہدے کول جی۔ 200 من؟ 200 من۔ 200 من تہانوں آمدن آن دی توقع اے کہ 200 من انشاءاللہ اللہ پاک کرے گا تے ہو جائے گا۔ ہو جائے گا انشاءاللہ۔ محنت کرو جی، اور ایہدی خوراک پوری کرو۔ ہاں جی۔ انشاءاللہ اینا فصل ہوئے گا جی۔ اگر بھائی اشفاق، اگر 200 روپے دا کلو تسیں لگاؤ تے ایہہ 200 من جیہڑا اے تقریباً ایہہ کنے دا بندا اے؟ 200 من، 200 روپے لگا لو، 4 لکھ روپے سدھا سدھا۔ اچھا اچھا، زبردست۔ اچھا بھائی اشفاق، اسیں اللہ پاک اگے دعا کرنے آں کہ اللہ پاک، تسیں ایہہ محنت کر رہے ہو، تسیں اینی ایہہ تکنیک لگا کے ڈبل فصل لین دا اک کوشش کیتی۔ پہلے تسیں تجربہ دسدے پئے ہو کہ کر چکے آں۔ ہاں جی۔ اسیں اللہ پاک اگے دعا کرنے آں کہ اللہ پاک تہاڈی امیداں تے پورا اترے اور تہانوں جنی تہاڈی آمدن آن دی تہانوں توقع اے، اللہ پاک اوہ تہاڈی توقع پوری کرے۔ بہت شکریہ۔ اسیں دوبارہ وی انشاءاللہ تہاڈے اس فارم تے وزٹ کراں گے اور دیکھاں گے کہ ایس وقت فصل کیہڑی حالت وچ اے۔ دیکھو جی، میرے دوست سن رہے نیں، کجھ لوک سوچدے ہون گے، دیکھو جی، مٹر وی وچ لائے تے تھوم وی وچ لائے تے۔ ہاں جی۔ وچ لوک تھوم لا رہے نیں، بیڈ بنائے نیں، چار پنج لائناں بنا رہے نیں، صرف تھوم لگ رہیا دا۔ تے لیکن ایہہ کہ میرا اضافی اے کہ نال مٹر چل رہیا میرا۔ ٹھیک اے۔ میرا جیہڑا خرچہ اے تقریباً سارا جیہڑا ایہہ مٹر نے ختم پورا کر دینا جی۔ اچھا، ٹوٹل کنا خرچہ تہاڈا تقریباً آ چکیا اے ایس وقت تک؟ ایس وقت میرا جی 1 لکھ روپیہ لگ گیا جی۔ وچے ہی مٹر؟ وچے ہی مٹر۔ اور بیڈ تے ہی فاصلہ تے ہی اگر ودھا دینے آں، ہاں جی۔ زیادہ کر دینے آں، تے اوہ فیر گھٹ لگے گا۔ اگر اسیں 4 انچ، 5 انچ دے رکھاں گے، تقریباً 4-5 من دے قریب لگے گا جی۔ زبردست۔ یعنی کہ تہانوں اللہ پاک، انشاءاللہ اللہ پاک دے گھر تہانوں اس 1 ایکڑ دے وچ 110-15 دناں دے وچ تقریباً 5-6 لکھ تہاڈی آمدن آن دی تہانوں امید اے اللہ پاک دے گھر۔ جی جی۔ دیکھو یار، اسیں دعا کرنے دیکھو، ایہہ نا کہ میں روپیہ 1.5 لکھ لاواں کہ اگر مینوں 5-6 لکھ روپے آمدن آندی اے جی، مینوں 5 لکھ بچ جائے گا۔ اور میں اپنے بھراواں دوستاں نوں کہاں گا، تسیں تھوڑی جگہ لے کے فصل دا تجربہ لوو اور محنت کرو۔